میرے نبی دے نام دے تذکرے کلمے دے اندر نے، میرے نبی دے نام دے تذکرے آذان دے اندر نے، میرے نبی دے نام دے تذکرے نماز دے اندر نے، میرے نبی دے نام دے تذکرے درود پاک دے اندر نے، میرے نبی دے نام دے تذکرے دعا دے اندر نے۔ جس وقت فوت ہو کے قبر دے اندر چلے جاواں گے اوتھے بھی میرے نبی دا تذکرہ ہوئے گا۔ سوال کرن والے سوال کرن گے من ربو کا، تیرا رب کون ہے؟ من نبیو کا، تیرا نبی کون ہے؟ ما دینوں کا، تیرا دین کی ہے؟ قبر دے اندر بھی میرے نبی دے نام دا تذکرہ ہوئے گا۔ اور کل قیامت نو جس وقت اللہ رب العالمین ساری انسانیت نو قبراں چوں اٹھان گے اوتھے بھی میرے نبی نو سب تو پہلے قبر چوں زندہ کر کے اٹھایا جائے گا۔ پھر میرے محترم بھائیو جس وقت میدان محشر لگے گا، میدان محشر لگے گا، اللہ رب العالمین ایک لواء الحمد عطا کرن گے، ایک چنڈا حمد والا عطا کرن گے۔ وہ چنڈا میرے نبی دے ہاتھ دے اندر ہوئے گا۔ اللہ رب العالمین میدان محشر دے اندر مقام محمود عطا کرن گے۔ وہ مقام محمود اللہ میرے نبی نو عطا کرن گے۔ پھر نبی علیہ الصلوۃ والسلام اپنی امت نو لے کے تے جنت دی طرف جان گے۔ وہ جنت دا دروازہ بھی میرے نبی دے نام تے کھلے گا۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جس وقت میں جنت دے دروازے تے جاواں گا، دروازے تے دستک دیتی جائے گی تے اگوں جنت دے دربان سوال کرن گے من دق الباب، دروازے تے دستک دین والا کون ہے؟ تے نبی علیہ السلام فرمان گے آنا محمد، دروازے تے دستک دین والا میں محمد صلی اللہ علیہ وسلم۔ جنت دے دروازے کھول دیتے جان گے اور کیا جائے گا اللہ دے پاک پیغمبر جی اللہ دی طرفوں اے حکم سی کہ اس وقت تک جنت بھی نہیں کھولنی جب تک میرا نبی محمد نہ آ جائے صلی اللہ علیہ وسلم۔ لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن کانوا من قبل لفی ضلال مبین۔ اندر ورفانا کیتا وعدہ رحمان نے، ورفانا لکا ذکرک، اندر ورفانا کیتا وعدہ رحمان نے، نام تیرے دا کلمہ پڑھنا جہان نے، نام تیرے دا کلمہ پڑھنا جہان نے۔ اندر ورفانا کیتا وعدہ رحمان نے، نام تیرے دا کلمہ پڑھنا جہان نے۔ نبیاں تو وخرا پایا شان سلطان نے، گھر گھر پہنچیا ویکھو نام سرکار دا، نام محمد والا کالج ٹھار دا۔ چار چوفیرے پیاں سونے دیاں تمانی، چار چوفیرے پیاں سونے دیاں تمانی، خلق مٹھاسوں شہد کر دیتا تمانی۔ اللہ جلے آوے موقع قدم جا چمانی، ہو جائے سمسام اتے فضل غفار دا، نام محمد والا کالج ٹھار دا۔